دے مسلمان نا قاسم دی لاش دے ٹکڑے ہونا نہ اکبر نو برچھی لگیا لگ گئی برچھی میں تفصیل چ نہیں جانا میں تے اگلی گل کرن لگا پیو چھکن لگا پھل برچھی دا اولاد آڑے بیٹھے نے تے آیا جگر بھی پھل دے نالے نہیں دیر لگی پھل چھکن دے وچ چٹے ہو گئے سار دے والے نہیں دیر لگی پھل چھکن دے وچ تے چٹے ہو گئے سار دے والے جنوں میرا حسین بار بار آکھے آئی اجازت نہ دیوا جے قاسم تو ٹر گیوں دو ویڑے خالی ہو جا میرے دو ویڑیاں دی رونق کے میرے بھرا حسن دی نشانی ہے جی ایک کیڑی جتنا حیا مسلمان کرنا رسول دی آل دا اے گل اتنا پہنچیا جو حسین نو زمین تے چادر بچھا کے یتیم بدری دی لاش انج چڑیے جی باغ چمالی پھول چڑھدا ہے میں پڑھ چھڑیا تو تسان سن لے اللہ اکبر بچار لینا قبولیت دی مور لگ گئی دعا جو منگنی سامنے رکھو ہر آنکھ واس پئی ہے بھائی علی شیر انج پہ لگدا جو زہرا دے بابے کرم دی جھاگ چماری جی اولاد والے بیٹھے نے دل تے ہاتھ رکھ کے سننا چاہ لینا ہے نوکیاں اللہ اکبر قبولیت دی مور لگ گئی گل کرن لگا اس لاڑے دی تے جائے خون دی مہندی لائی جیندی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو وستے رہو تسان دھیان نہیں کیتا ہے انہوں بھیڑوں تو پچھو جڑیاں دل چاسا لئی بیٹھیاں ویر مہندی لاوے گا ویر جوانوں سی خوشیاں لگانا بنسی خوشیاں دے سیر پاسی اے بہناں دے دل چرمان اندے نے میں کہاں دیئے میں پلو پھڑائی لاگ منگنائے دو جیاں دیئے میں واگ پھڑائی اللہ جانے شگرہ دی کیویں نبدی رہی ہے جندے ویر نہ شیرے بنتے جندی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو چائی وستے رو آخری دو لینا دعا ہون لگی بڑا سنبھل کو سننا ہے بڑا سنبھل کو سننا ہے بھائی اللہ اللہ جندی لاش انوکھے رنگ دے وچ شارت تے نہیں تو سا دھیان کیتا تا پھر میں انج پڑھا چا فرشتے آکھڑ پہ یا اللہ آج دنبا کیوں نہیں گھلے اوتھے تو چھری بھی کائی نہ چلی تے دنبا آگے تھے قاسم دی لاش دے ٹکڑے ہو گئے جن دی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو چاہی بڑی توجہ کرنی میں ہاتھ بان لے جی تکلیف ہوئے تو معذرت خواہاں پہلے لیکن مجبور ہو گیا دو لینا پڑھنے آنے چونکہ قبولیت دی مور لگ گئی ہے جن دی لاش انوکھے رنگ دے وچ شارت گرم تو چاہی
मावां भैणां बेटियां संभल के सुनण ओ जैंदी मां पुछदी आई नहीं कासिम आया शाह गठड़ी खोल विखाई मां चुमण लगी मुंह बछड़े दा तस्वीर नजर ना बस दे रहो बिस्मिल्लाह